کدی حضرت قاسم بن حسن دی جوانی لٹ دیئے پئی، کدی علی اکبر دے سینے وچ بچیاں بجدیاں نے پئیاں، کدی امام علی اصغر دے گلے نوں چھلنی کیتا جا رہا وے، کدی غازی عباس دے بازو قلم ہوندے نے پے، کدی ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی جام شہادت نوش کرتے نے پے۔ یہ ابو بکر عمر عثمان کون نے؟ یہ بھی میدان کربلا میں شہید ہون والے نے، علی المرتضیٰ دے پتر نے، مولا علی نے پتران دا نام نبی دے صحابہ دے نامہ دے رکھ لیا۔ 72 تن جیڑے کربلا میں شہید ہوئے نے، انہاں ابو بکر بن علی بھی شامل نے، انہاں عمر بن علی بھی شامل نے، بلکہ غازی عباس اور حضرت عثمان بن علی عمر بنین دے بیٹے نے، اے سگی ماں دے بچوں نے، میرے علی عباس علمدار دا نام والیا آجا پیغام محبت دینے آ، عثمان بن علی نل بھی پیار کریے، اے بھی علی حسین دے ویر نے، شہید کربلا نے، تو مسلمانہ قربانیاں ہوندیاں نے پئیاں۔ میرا سید خیمے دے اندر تیار ہون لگے نے، 2 شہزادے آکے خیمے چ اجازت لے کے داخل ہوئے نے، میرے امام نے دیکھیا اے سیدہ ثانیہ زہرا سیدہ زینب دے پتر آ گئے، میرے امام نے فرمایا شہزادیو کدھر آئے ہو؟ عرض کیجئے مامو جان اجازت لین آیا۔ میرے امام دی آنکھاں وچ آنسو آ گئے، فرمایا شہزادیو میں کن اجازت دے دیا، مینوں غازی عباس نو ڈھلنا آسان ہے، مینوں علی اکبر دا لاشا چکنا آسان ہے، مینوں اپنا ویر پتر قربان کرنے آسان ہے، اوے میرے اونو محمد، اوے علی اکبر دا دکھ بھی مینوں چوکھا ہے، اوے علی اصغر دا غم بھی مینوں ہی ہوئے گا، اوے تے غازی عباس دا غم بھی ہوئے گا، اوے مگر تسی میری بہن علی دی دھی دے پتر ہو، پتر کدی ماں نو بھول دے نہیں، ساری زندگی میرے علی دی دھی پترانو یاد کر دی رہے گی، ساری زندگی میری سیدہ زینب اپنے پترانو یاد